تینوں کنی واری سمجھایا کہ میرے کپڑے پریس کر دیا کر، دفتر جانا۔ ہن دیکھ جتی وی اے، اوہنوں میں کنی دیر دا ریکوئسٹ بھیجی اے، ہلے تک اوہ وی نئیں آیا پالش کرن والا۔ کیہنے کرنے کپڑے پریس؟ توں۔ میں؟ ہاں۔ تہاڈے کپڑے پریس؟ نئیں، گوانڈھیاں دے کر دیا کر۔ بھئی کرنے میرے ای کرنے توں۔ کوئی شکل ویکھی شیشے چ؟ کوٹھی تے آ ای لگن ڈئی اے، جنہاں نے کہیا جتیاں پالش کراؤنیاں۔ ہر کم تے ہن اسیں آن لائن کرن ڈئے آں۔ آ ای لگدا وا، آہ گیٹ we کھلا ای اے۔ ویاہ ویلے تے کہندی سی کہ السلام علیکم بھائی جان۔ وعلیکم۔ او دتو، آ گیا توں؟ ہاں جی۔ او یار، آہ پالش کر۔ لے پھڑاؤ۔ ہائے ہائے۔ دیکھ، دیکھ، اوہ وی تے محنت کرن ای ڈیا۔ توں میرے کپڑے نہ کریں پریس۔ ویکھ۔ چپ کر کے جتی پالش کراؤ اپنی۔ چپ کر کے کی، اوہ روندا مثلاً جے میں بولاں؟ نئیں، میں چھلے جا وی جیہڑا رون ڈیا، تسیں جتی پالش کراؤ میرے کولوں۔ گرمی اینی ہو گئی۔ اچھا بھراوا، آہ پالش دا سارا کم کر لینا؟ ہاں جی باجی، جتیاں وی گنڈھ لئی دیاں، پالش وی کر لئی دی، ٹانکے ٹونکے وی لا لئی دے آ، سارا کجھ ای کر لئی دا۔ اچھا، تے اپنا کیہڑا، ایدھر توں پشور والی سائیڈ توں آ؟ نئیں نئیں جی، میں باجی پنجابی ہیگا واں۔ کم شم زیادہ تر دیکھیا نا کہ جتیاں شتیاں دا، گنڈھن گنڈھن دا کم پٹھان بہتے کردے آ۔ ہاں جی، ہاں جی باجی، اصل چ نا گل ایہہ اے کہ کم شم ہے نئیں گا تے فیر میں کہیا کسے کول منگنے ضرور آ، اپنی مزدوری محنت کر لو۔ کیا بات اے تیری۔ اچھا، پتہ کم ساڈے آ باہر جاندے، تینوں پٹھاناں دا وی پتہ کہ اوہ پالش پولش اوہ کردے آ، تینوں کیویں پتہ؟ نئیں، زیادہ تر دیکھی دا وا کہ جتیاں، کیوں ویرے، ایداں نئیں ہوندا کہ جتی گنڈھن والے زیادہ تر پشاور والی سائیڈ دے ہوندے؟ بالکل، اصل چ نا غلط گل کر دتی۔ بھا جی، باجی ہونی نا صحیح کہن ڈئے آ۔ اج کل نا پٹھان بہتی جتیاں پالش کردے، اوہ کہندے نئیں گلیاں چ وج جاندے پالش، اوہ وی کردے۔ ببر شیر یار، تیری ایہہ نا آہ جیہڑی ادا وا، ایہہ مینوں بڑی پسند آندی اے۔ اچھا بھا جی۔ توں محنتی بندہ۔ بھا جی۔ اچھا ویرے۔ ہاں جی۔ فرنیچر پالش کر لینا؟ فرنیچر؟ ہاں، آہ اندر ساڈا بیڈ پیا وا، اپنا کی ڈریسنگ ٹیبل آ، اوہ دوویں پالش کراؤنے، کر دوں میں؟ نئیں نئیں باجی، اوہ رنگ والے کردے، میں جتیاں پالش کرنا، میرے کول پتاوا پوا لو، ٹانکے لوا لو۔ نئیں نئیں۔ ہاں۔ تے پالش نئیں کردا توں؟ پالش باجی کردا واں۔ تے اوہ اوہناں نوں وی پالش ای کرائی دا وا۔ نئیں نئیں۔ پالش ای کرنا۔ جتیاں کردا وا، اوہ فرنیچر والے کردے آ۔ ہاں جی۔ تینوں عقل جس دن آ گئی نا، اس دن مینوں ہتھ سٹو۔ ہاں۔ عقل ہوندی تے تہاڈے نال ای ویاہ کردی۔ عقل نئیں سی۔ بڑی گل سنانی، بڑی۔ چپ کر کے بہہ۔ اچھا ویرے۔ باجی، آہ کون آ؟ ایہہ بندہ میرا۔ عقل نئیں نا لگن دا، نئیں نا لگن دیا۔ مندا ای نئیں۔ اوئے، اوہنے وچارے نے کہیا وی نئیں تاں نئیں نا لگن دیا، نئیں نا لگن دیا، پلیوں ای کہہ تا۔ ایہہ لگدا باجی ہوناں دی عقل تے پردہ ای پیا وا۔ ہاں، پر ہیلو۔ ہاں جی۔ اچھا، میری گل سن ویرے۔ صرف توں جتی پالش کرنی؟ ہاں جی۔ آہ میرے کانٹے پالش کر دوں گا؟ آہ کالے ہو گئے۔ باجی، ایہہ گولڈ دے آ، 21 کیرٹ دے آ۔ 21 کیرٹ دے بھاویں 22 دے ہون باجی، ایہہ سنیارے کردے آ۔ میرے کول تسیں جتی پالش کرواؤنی اے۔ پالش دا کم نئیں تیرا؟ ہاں جی۔ ہاں، تے تینوں جو جو شیواں دینے آں، توں پالش کر۔ نئیں، جو جو شیواں، فیر آہ وی پالش کرا لو۔ ایہہ تاں راتیں ستے پئے کر گیا، آہ ویکھ۔ جتی دے نال ملا کے ویکھ لا۔ آہ دکھائیں ذرا۔ آہ ویکھ لا۔ اوئے چول دیا پترا، ایہہ توں تمیز نال بیٹھ۔ اوہدے نال کڈا ویکھ، آہ کر لوں گا۔ ایہہ ویرے، پالش توں کیتا وا۔ ہاں جی۔ فرق صرف اینا، اوہنے چمک جانا، ایہہ پالش ہون توں بعد وی نئیں چمکیا۔ کون؟ توں۔ ایہنوں فیر باجی ریگمال نال پالش کرواؤ۔ گناہ ہونا ای تینوں، گناہ ہونا ای۔ مینوں ثواب ہونا۔ توں کہہ رہی اے۔ مینوں ثواب ہونا، گناہ تے اودوں ہویا جس دن تہاڈے نال نکاح کیتا میں۔ گناہ تے اس دن ہویا۔ کوئی گل نئیں، دوجا ویاہ مینوں کرنا ای پینا۔ کتھے؟ تینوں دساں گا۔ اوہ تہانوں اللہ نے اک پتہ نئیں کداں دے تی، دوجی کیہنے دینی اے؟ کیہڑی؟ تیرا پیو ترلے پاندا سی۔ کون؟ تیرا پیو۔ کی پاندا سی؟ ترلے۔ کون؟ او بھائی جی، تسیں شکرانے دے نفل ادا کرو، تہانوں سوہنی بڈھی لبھی اے۔ کیہڑی؟ آہ بھین ساڈی۔ ایہدا مطلب توں سالا ہویا میرا، ہیں؟ اچھا بھا جی، میرے کول ٹائم نئیں ہیگا، کوئی ہور جیہڑیاں جتیاں پالش کرن والیاں اوہ لے آوو۔ اگوں جے کوئی ٹوپے تاپے لگنے کہ جنہاں نوں، اوہ سارا کجھ لے آؤ اکو واری۔ اچھا ویرے، سارا کجھ پالش کر لینا؟ ہاں جی بھا جی۔ ایہہ مالش وی کر دینا؟ بھا جی، میں پالشی آں کہ مالشی آں؟ نئیں، میں کہیا پالش توں بعد بندہ مالش وی کرا لیندا اے۔ نئیں۔ اچھا، میری گل سن اک۔ ایہدی جیہڑی خواہش آ، اوہ توں کی پالش کروانا چاہنی آ، اوہ دس، ایہنوں کرے گا۔ پیسے دینے اسیں۔ اچھا، آہ جتی پالش کنے پیسے لیندے تسیں؟ ایہہ بھا جی 60 روپے۔ 60 روپے؟ جتی پالش دے، ہاں جی۔ اک جتی دے؟ ہاں جی، اک جتی تے دو پیر 60 روپے۔ یعنی کہ دوواں پیراں دا ایہہ 60 روپے ہے؟ ہاں جی، ہاں جی بھا جی۔ جے پورا بندہ پالش کراؤنا ہووے؟ تمیز کر لا، تمیز۔ میں چپیڑ مار دینی آ۔ بندے پالش کران ٹری آ۔ تہاڈی تے میں گل ای نئیں کیتی۔ ایہنوں پالش ایہی تے گل آ تہاڈی، جیہڑی کوئی بری گل ہوندی اے، تہانوں فیل ہو جاندی۔ میں تے کیتی نئیں تہاڈی گل۔ میں پتا نئیں کوئی ہور بندہ پالش کرانا ہوؤ گا۔ ایہنوں باجی۔ ہور بندہ کیہڑا؟ میں اپنا سوہرا پالش کراؤنا، فیر تہانوں کی لگدا اینا؟ شرم کر۔ آہ پیراں چ لاؤ، ہلے ہوئی نئیں، ایڈے کاہلے تسیں۔ اچھا، سوری۔ ایہنوں تسیں پالش رہن دیو، جتھوں موٹر سائیکلاں نئیں دھوائی دیاں جاں گڈیاں دھوائی دیاں وڈیاں۔ او منہ بند کر۔ ایہنوں اوتھوں جا کے نہواؤ، شاید ایہدی میل نکل جائے۔ میل نکل جے، میل نکل جے، میل نکل جے۔ چولاں نہ ماریا کر اپنا کم۔ تینوں گڈو اسیں ایس کر کے گھر بلا لئی دا کہ توں خاندانی بندہ۔ ہاں جی۔ تے توں ایہدے نال رلیا نا جیہڑا توں۔ نئیں رلیا۔ ایہہ کم چھڈ دے توں۔ تہاڈے نال ہاسا کھیڈا بھائین باجی ہوناں دے نال، اسیں تہاڈے مطلب کہ خاندانی بندے آں۔ ایتھے وڈیاں دی جتیاں ساڈے پیو دادا کردے رہے آ۔ تے ہن تسیں دسو باجی، کوئی ہور پالش کی کرنا وا؟ آ بس توں جتی پالش کر دتی آ؟ ہاں جی۔ آ تن چار جوڑے ہور پئے آ۔ چاچا، آ ایہناں دے تن چار جوڑے ہور پئے آ، اوہ وی پھڑ کے لیانا۔ اوہ جوڑے پالش کرنے آ جتیاں دے ہور تن چار، ٹھیک اے؟ اوس توں بعد ویرے میرا توں ایداں کردا کہ آہ جیہڑا وا نا، آہ جنگلے دے اندر تینوں واڑ دینا۔ اوتھے وی جتیاں پئیاں؟ ہیں؟ نئیں، نئیں۔ ہاں۔ نئیں، نئیں، جتیاں اللہ معاف کرے، اسیں جتیاں نوں قید کر کے کیوں رکھنا وا؟ نئیں، کدے جنگلے دے اندر۔ ہاں، ایہہ نا، آہ جنگلے دے اندر تینوں واڑنا۔ کیوں؟ ہیں؟ کوئی سکھ سکھی آ وی مینوں جنگلے، گرمی تے باہر بڑی لگن ڈئی، اندر تے مر جاؤں گا میں۔ نئیں، نئیں، اسیں تینوں مرن توں پہلے باہر کڈھ لینا۔ ہاں۔ ایہہ نہ ٹینشن لے، جدوں ادھ-مویا ہو جائیں گا نا، مرن والا ہو جائیں گا، اودوں اسیں تینوں باہر کڈھ لینا۔ کڈھ لاں۔ ہاں۔ نئیں، میرے کول کرواؤنا کی اے وی تسیں؟ پالش ای کراؤنا، ہور تیرے کول کی مطلب اندر رنگ روغن کراؤنا وا؟ تے وی فیر کوئی جتیاں لیاؤ، میں پالش کراں۔ تے اندر وی پالش ای کراؤنا وا کہ اندر کی کراؤنا تیرے کول؟ نئیں، اندر کی، اندر پالش کراؤنا؟ اوہدے کھڈے دے وچ کی آ؟ اوہدے چ تے کتے بلے بنھے آ، ہا مرغے آ۔ لے اللہ تیرا بھلا کرے۔ آ بس ایہی۔ ہاں۔ کتا پالش کراؤنا تیرے کول۔ ہیں؟ کتا۔ کتا پالش کراؤنا؟ ہاں۔ کرا تے ایہدے کولوں وی لینا سی، اپنے بندے کولوں وی۔ اوہ چھتا وا نا۔ ہاں۔ نئیں تے فیر ایدھر میں کہیا کتے میں بیوہ نہ ہو جاں۔ نئیں، کتا تہاڈا چمڑے دا وی جیہڑا پالش کراؤنا؟ چمڑا اوہدے اتے آ، ہے چٹے رنگ دا، ایہنوں کالا پسند آ۔ ہاں جی۔ ایہنے اوہنوں جرمن شیفرڈ بنانا، تد کالو کرنا اوہنوں۔ نئیں، تسیں میری گل، میرے کول جتی پالش کراؤنی، میرے کول کتا پالش کراؤنا؟ تے توں کی گل، توں تیرا پالش دا کم نئیں؟ نئیں تے کتے کون پالش کراؤندا؟ ہے تے جتیاں کون پالش کراؤندا وا؟ کراؤن ای ڈئے آں نا اسیں۔ ہاں جی۔ تے بس ایداں ای توں جداں جتی پالش کیتی آ، ایداں ای توں کتا پالش کر دے۔ اوہ بھاویں اگوں مینوں دندی وڈھ دے، مینوں 14 ٹیکے لوانے پینے۔ کوئی گل، اوہ اسیں لواواں گے۔ اوہ تیرا بھرا جا کے لوا۔ میں جا کے، آپ جا کے لواواں گا۔ اوہناں نوں پتا اے، اوہناں ٹیکیاں دا پتا، کیونکہ لگے آ نا ایہناں نوں۔ ہاں۔ تے فیر تسیں ایہدے کول ای پالش کروا لینی سی کتے، ایہہ وی تے گھر چ کتا ای آ۔ آندا نئیں نا ویرے۔ اوئے بکواس بند کر، ایڈا فری نہ ہویا کر۔ ایڈا فری۔ جو میری بیگم نے کہیا اوہ کرنا پینا۔ بیگم نے کہیا کرنا پینا، اوہ مینوں کہوے کندھ ڈھاہ دے، میں ڈھاہ دیواں؟ ڈھاہنا پینا جو، کیونکہ اوہدی میں ہر گل منی آ۔ ہر گل منی تے توں منی، توں تے بندہ واں، میرے کول تے نہ منا۔ چل، چل۔ اچھا، میری گل سن۔ ٹھیک اے، ایتھوں چھڈ۔ اک توں آہ کتا پالش کرنا وا۔ اچھا۔ تے دوسرا اپنا اوہ نئیں مرغیاں اتے رکھیاں؟ آہو۔ اوہناں دیاں چنجاں پالش کرنیاں۔ آہا۔ اوہناں نے کتے شادی تے جانا؟ نئیں، اوہناں دا ویاہ وا۔ اوہ پتا کی، میں چاہنی آں وی جدوں دانا دونکا کھا کے گندی ہو جاندی نا چنج اوہناں دی، ہیں، پانی شانی پی کے، تے ایویں جدوں توں پالش کرنا وا تے اے نکھری نکھری ایویں۔ کی ہو گیا؟ ٹھیک اے، صحیح کہہ رہی، کر پالش۔ تے توں پالش کر لا، تینوں کی اے، توں وی تے گھر چ ویہلے کتے طرح پھردا رہنا۔ توں فیر بکواس کر رہیا، جو اوہنے کہیا، بڑا ساتھ دے رہیا سی نا۔ او بھاجی، ساتھ کیہڑا، جتیاں لوکی پالش کراؤندے، تسیں کتا پالش تے آہ جیہڑا کھڈا وا اتے اپنا کبوتراں والا، ہاں۔ ایہناں دے پیراں دا مینی کیور تے پیڈی کیور کرنا وا۔ ایہہ بات۔ ہاں، اوہ پالش کرنے پیر اوہناں دے۔ پالش۔ نئیں، میں جیہڑا کم کردا، تسیں میرے کول اوہ کرو۔ ہاں، نیلی پولی کولی کی کہن ڈئے او؟ بیٹا، تینوں پالش کرنا پینا۔ کی پالش کرنا پینا؟ کتا ساڈا۔ پہلوں تینوں نہ کردا سور نوں پالش۔ فیر بڑی بکواس کرن ڈیا توں۔ او میرے کول کرن والے کم کرواؤ، تسیں کی کراؤن ڈئے او؟ پھڑو اپنی جتی۔ جانو، میری گل سنو۔ ہاں۔ تجربہ ای آ۔ ہاں، پہلے توں کر دے۔ آ چل تے بہہ تھلے۔ اوہو، کتا کرانا۔ کتا کاہدے لئی کرانا؟ چل، اوئے اک منٹ یار، صبر کر۔ بندیاں والے کم کرواؤ میرے کول۔ پتا نئیں اکلوں پیدل او تسیں دوویں جی۔ اوئے دوویں جی۔ اوئے اک منٹ صبر کر۔ کتا پالش کر۔ کتا پالش کر۔ پیسے دینے تینوں پالش دے۔ گھبران کاہتوں ڈیا؟ گھبراؤن والی گل، اوہنے میرے دندی وڈھتی، کون ذمہ دار؟ جے ہلکیا کتا ہویا تے فیر؟ دندی اک؟ نئیں، نئیں، اک پھیرے چ ست دندیاں وڈھدا۔ ست وڈھدی۔ تے فیر ایہدے کول آ نئیں نا چاہیدا، چل توں پالش کر دے۔ تینوں کیہنے کہیا میں نئیں چاہیدا؟ اوہنے پہلے دسیا کہ اوہنے بیوہ نئیں ہونا۔ ساڈے لئی فضول بندہ ای توں آ۔ تے میرے لئی توں فضول آ۔ ماڑا جیہا ای آ ویرے۔ باجی، ماڑا جیہا میں کتھوں کراں؟ ماڑا جیہا، ماڑا جیہا، کتے کون پالش کراؤندا وا؟ اسیں کروا رہے، توں کر۔ کتے۔ توں پیسے لیندا نا؟ پالش دے پیسے دینے آ نا؟ آہو۔ ہر پالش دے دینے آ۔ ہاں۔ تے چل۔ کتھے میں چلاں، مینوں کہہ۔ بوہتا خطرہ نئیں ہیگا۔ ہاں۔ جھونگے چوں ست دندیاں وڈھا لئیں۔ اوہ میرا رشتے دار آ وی، اوہنے مینوں پچھان لینا وا کتے نے۔ اوہنوں میں کہہ دینا، اوہ تینوں نا سکا ماموں ای سمجھے گا۔ بہت اچھے، بھانجا وا میرا اوہ کتا جیہڑا جی۔ چل، چل، او جا یار، کم کر۔ اچھا، میری گل سن۔ پچھوں سارا پالش کر دینا، منہ والے پاسے نئیں جانا۔ کیوں؟ گیا نا چھتا وا۔ کی گیا؟ منہ والے پاسے نئیں جانا، منہ اسیں پالش کراؤنا ای نئیں اوہدا۔ ہاں۔ کیوں نئیں کراؤنا؟ سارا کرنا۔ اوہدا فیر میک اپ وی کروا لو، لگدے ہتھ نال۔ گل تے سن۔ اوہنوں کتے پیزا۔ او یار، اک منٹ، کدھر لئی جانا مینوں؟ او گل تے سن۔ ہاں۔ آہ دے جتی رکھ تے۔ ہیں؟ 60 روپے اک جوڑے دے؟ ہاں جی۔ پورے کتے دے کنے بنے؟ آپاں 100 دے دیاں گے۔ ہیں؟ 100 دے دیاں۔ نہ، چل 150 دے دیں۔ چل 150 دے۔ او کاہدے 150؟ پہلے مینوں تے پچھ لو کی کم کرنا وا۔ او تیرے تے کنا ترس کھا رہی اے۔ کیہڑا ترس کھان ڈئی اے؟ 150 دے۔ او کدی دروازے پالش، کدی کتے پالش، کدی چنجاں پالش۔ یار، تسیں کیہڑے خاندان دے او؟ پالش کردا نا۔ ہاں۔ تے چل اگے۔ او اک منٹ صبر کر، آ بندے اپنے سانبھ، ایہناں نال میں تینوں وی وچے ای پالش کر دیواں۔ کم کر اپنی، توں دیہاڑی لا۔ بندہ کہوے کہ لے، بندہ گھروں کم کرن نئیں دے۔ چاچا، لیا چابی، میں کھولاں۔ لے کتھوں، اک منٹ ٹھہر جا، کتھوں اوہناں نوں چابی لیاؤنی آ؟ اک منٹ باجی، میری گل تے سنو۔ اک منٹ۔ اوہ گل تے سن، آہ کتا، آہ۔ او اک منٹ، اوہ دیکھو، اوہ تے بھونکن ڈیا وا اگوں۔ ہاں۔ چل، چل، چل ادھر۔ کتھے وڑاں؟ میں کاہدے لئی اندر؟ اوہ اک منٹ، میں کاہدے لئی اندر وڑاں؟ اوہنوں باہر کڈھ دینا۔ ہاں، اوہنوں کاہدے لئی باہر کڈھنا؟ ایہہ کتا پالش کرنا پینا تینوں۔ او باجی، گل گھبراؤن مینوں، اوہ چار پنج اندر کتے بھاویں میری بوٹی بوٹی کر دین۔ کیہڑے؟ نئیں، پالش اسیں اکو ای کراؤنا، بھاویں چار پنج آ۔ بہت اچھے۔ جیہڑا بوہتا چھتا اے نا، ہاں۔ اوہی بس پالش کراؤنا۔ او میں منہ نئیں ایہدے کول پالش کرا، چل توں گھر چ ویہلا ای پھردا۔ او تینوں میں کہیا نا توں پالش کر، اسیں تینوں پالش نئیں بلایا۔ یار، میرے کول آن لائن آرڈر دتا تینوں۔ ہاں۔ توں آیا پالش کرن؟ ہاں۔ تے کر کتا۔ تے میرے کول جتیاں پالش کراؤ، کتے بوٹ پالش کراؤ، تسیں کی کتے پالش کراؤ گے؟ ایہہ کتا پالش کرنا ای پینا تینوں۔ چاچا، چابی لیاویں نا ارے۔ او چاچے نوں کہہ کہ چابی گواچ گئی، میں چلا واں۔ او یار، او اک منٹ صبر کرو۔ لے، تینوں پیسے دتے آ؟ او کاہدے پیسے دتے آ؟